حضرت عمر کو ایک رسی دے بارے پوچھا گیا. حضرت عمر دے زمانے ایک رسی گم ہو گئی بیت المال دی قوم خزانے دی. جدو آپ دنیا تو چلے گئے نا تو بعد آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک سال دعا منگتے رہے, یا اللہ میرا ابا عمر وکھا, یا اللہ میرا ابا عمر وکھا. سال تو بعد عبداللہ بن عمر آپ دے بیٹے کہندے میں اپنے ابا جی نو ویکھیا تے پسینہ پسینہ ہوئے وے. میں کہا ابا جی خیر ہے؟ فرمایا پترا بس دا فضل ہی سی تیرا ابا جی بچ گئے. میں کہا کی ہویا؟ فرمایا میرے کو رسی دے بارے پوچھا گیا اور رسی کدھر گئی؟ نہ چوری ہوئی تے نہ بددیانتی ہوئی. انہاں کہا بس منتقل کر دیا مال, رسی ڈائے پئی تے مینوں رب نے پوچھا تیرے ہوندے رسی گم کیوں ہوئی؟ اللہ اکبر. تے جنہ دے دور وچ 500 بندہ جل جائے. حضرت عمر دے زمانے بھی زلزلہ آیا, لیکن جتھے تک نعرہ لگتا ہے نا مولوی اتھے تک بیان کر دیں, اگے نہیں بیان کر. نعرے تکبیر جب ہو جائے کہنے بس ساری تقریر دے پیسے پورے ہو گئے. حضرت عمر دے زمانے زلزلہ آیا, اتھے تک مولوی بیان کرنے نا کہ آپ نے ڈنڈا ماریا تے زمین رک گئی, اگے نہیں بیان کر دیں. آپ دی نو عبداللہ بن عمر دی بیوی حضرت صفیہ وہ فرماندیاں پھر جدو صبح ہوئی تو حضرت عمر سارے اہل مدینہ نو جمع کیتا. آپ نے خطبہ دیتا تے خطبہ دے کے کہ فرمایا ما ھذا ما اسرا ما حدثتم. فرماؤ لوگو دسو کیڑا کرتوت کیتا تسا مدینے دی دھرتی ہوتے کوئی مدینے دی دھرتی ہلی تے انہاں کول کوئی نہیں پوچھتا ہو تسا کیڑا کرتوت کیتا ہوئے 500 بندے جل گئے. اسی گل کریے تے کہندے مولانا سیاست بیان کر رہے. میں کہا بندے جلدے رہن, کنٹینر تے جی ٹینکر جلدے رہن, مولوی کہے جناب تے مسیح ٹی ویاں تے بیٹھ کے تے جناب چونکہ ایسے تھا تو پھر چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا. چوں نال اسلام بیان نہیں ہوندا. ہاں جی چوں نال اسلام بیان نہیں ہوندا. ہاں جی جدے وچ نہ پتھر لگے اسلام وچ, نہ ہتھ کڑی لگے, نہ مقدمہ کٹیا جائے, ہوے عاشق رسول ہی رہے بندہ. این تے میں نہیں پڑھیا. ہاں جی 70 زخم لگے میدان احد وچ حضرت طلحہ نو این کر 70 زخم تے سارے ہی تسی عاشق رسول ہو. تے جدوں کبھی آؤ باہر آؤ تو کہندے نہیں اسی میں نماز پڑھ کے ہن سون لگا, ہن حضور دی عزت واسطے میرے کو ٹائم ہی کوئی. تساں جے کوئی ٹائم دیتے ہوندے تے حضور دے خاکے کافراں بنانے سن. بعض اٹھو بس تاریخ لبیک یا رسول اللہ دا ہن ساتھ دیو انشاءاللہ. ہاں جی توجہ بھائی توجہ. تسی ساتھ دا مطلب نہیں میں تسی ہن ساڈے سامنے نعرے لاؤ. ساتھ دا مطلب اے کہ دلوں حضور دے دین نو کہو بس بھائی بس بس بھائی بس. تہاڈے کرتوتاں دی وجہ تو لوگ زندے. مینوں اوتھے انہاں نے دسیا وہ کہن لگے میں جس دن گیا نا وہ کہنے لگے آج اسی ایک لاش اتاری. او بھائی ام تو ایک بندہ ام اتار رہے سی, وہ اگ انہوں اتھے جا پئی درخت اتھے جا پئی. تو کہنے سانو تو پتہ کوئی نہیں سی, وہ وچی پھسا رہا بیچارہ. ہن بدبو بھائی آئی تے آج سی اتار کے تے انہوں دفن کر کے آئے. او بڑا ڈاٹا ہے ام اتار دیں بھی اگ بھیج دیندا. ایک بندہ کھیتاں وچ پتہ نہیں کوئی بہت دور جا رہے سی, انہوں پچھو جا نوجوان نو اگ پئی, وہ پچھلے حصہ دا جل. اے تسی کدی سوچیاں نے ان گلاں کہ انہاں کدی سوچے سی سانو اگاں انج پے جانیاں. او بہت ڈاٹا ہے. تسی ہن لبیک دے جڑے نعرے لا رہے ہو نا ادے نال برکت آنیاں انشاءاللہ. ہاں ادے نال برکت آنیاں انشاءاللہ. جدوں رسول اللہ دا نام آ جائے یار اوئے اے تے نہ ہوئے وہ جھلا کتا بھی سمجھدا اس نام نو. ہاں جی کیوں جی. اور میں آکھا جنہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ دے سپیکراں تے پرچہ کٹیا, وہ جی مولوی کی کر رہے سی, کہنا جی وہ سلام پڑھ رہے سی. وہ نہیں سمجھے وہ کدا نام لے رہے سی. انہیں جا کے پرچہ کٹ دیتا, سپیکر کا ناجائز استعمال ہو رہا تھا. میں اس جھلے کتے کو پوچھا تو کیا کیتا ہے جدوں حضور دا نام آیا. کیوں جی جھلے کتے نال بھی بندہ بدتر ہوئے تے کہے میں ہے مسلمان ہاں. داسا حضور دا درود و سلام پڑھے جا رہے ہوئے تے تو دے تے پرچہ کٹ دے میں تے قبر وچ کی کہے گا حضور دا انہاں دے بارے کی کہنا. وہ کہنا میں انہاں دے نام دے تے پرچہ کٹدا رہا بس. یعنی حیا ہی مک گئی. اے حضور تے درود پڑھنا کوئی ناجائز ہے سپیکر درسو جی. جدوں دا پاکستان بنیا خزانے دا استعمال صاحبزادہ صاحب صحیح ہو رہا. ایک ساڑے سپیکر ہیں جنہاں دا استعمال ناجائز ہویا. کتنے بندے مرن جی تواڈے سے علاقے درود و سلام پڑھنے نال. مولوی دی تقریر نال کتنے بندے قتل ہوئے دسو یار. تے خزانہ کنے لوٹیا. پھر خزانے دا جائز استعمال ہے تے سپیکراں دا اتنا ناجائز استعمال ہو. لو جی میں جھلے کتے کو پوچھدے ہاں بھائی تو دس بھائی کی ہویا. امام کہتے ہیں کتا ہو گیا جھلا. قریب تو ایک کافر گزریا ذمی ہے جی میں ساڑھے ملک کی عیسائی رہندے
عیسائی بن کے رہن، سانو کوئی پریشانی نہیں، بے شک جھاڑو دین جو مرضی کریں، سانو کوئی پریشانی نہیں۔ عیسائی بن کے رہے، یہودی بن کے رہے، سکھ بن کے رہے، ہندو بن کے رہے، توجہ اے رون سانو کوئی پریشانی نہیں، مسلمان بن کے رہے۔ بے شک ایک گل میں مسئلے دی اس واسطے کرنے لگا، لوگ ہمیشہ بک کر دیں، حضور دے بارے جڑا کوئی گل کرے وہ مسلمان ہوئے یا غیر مسلم ہوئے، پھر او دے زندہ رہن دا حق مک جاتا۔ بے شک لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ۔ اس مسئلے دی توجہ، اس مسئلے دی حساسیت اور نزاکت نو سمجھا جائے، اسی اے ہی دن رات گل کر رہے ہیں، اس حضور دی عزت تے ناموس دے مسئلے دی حساسیت اور نزاکت نو سمجھا جائے۔ میں ہن اگلے گل کرن لگا ادھر تانوں غزوہ احد دے متعلق۔ حضرت سعد بن ربیع، حضرت عباس نے خط لکھیا رسول اللہ نو کہ بھائی میرے آقا مسجد قباء تشریف لے گئے، حضرت عباس نے ایک بندے نو پیسے دیتے مکہ مکرمہ تو اجے مکہ فتح نہیں ہویا، انہاں کیا جاؤ کہ حضور نو خط دیو کہ مکے والے بڑا لشکر لے کے آ رہے ہیں، حضور تیاری کرو۔ وہ قاصد مدینہ منورہ آیا، پوچھا رسول اللہ کتھے ہیں؟ صحابہ نے کہا حضور تے مسجد قباء تشریف لے گئے۔ وہ قاصد دوڑدا اوتھے گیا تے حضور نماز ادا فرما کے تے مسجد قباء تو باہر تشریف لے آ رہے، انہیں دروازے اتے حضرت عباس دا خط دیتا تے حضور نے جدوں فرمایا انہوں ویکھو تے جس صحابی نو فرمایا نا ویکھو تے انہاں دا رنگ فک ہو گیا، حضور نے فرمایا انہوں بند کر دیو، ایتھے نہیں پڑھنا مجمع چ خط۔ حضور حضرت سعد بن ربیع نو فرمایا کہ تواڈے گھر کوئی بندہ تو کوئی نہیں؟ عرض کیتی کوئی نہیں۔ حضور نے فرمایا چلو انہاں دے گھر، جدوں اندر گئے تے حضور نے فرمایا کہ ہن خط پڑھو۔ خط وچ لکھیا سی حضور 3000 بندہ لے کے آ رہے ہیں تے بڑے تیاری نال آ رہے ہیں تے بڑا حساس مسئلہ ہے، تسی تیاری کرو۔ جدوں یہ خط پڑھیا گیا نا تے حضور نے فرمایا دسنا کسی نو نہیں، اے نہیں کسی نو دسنا۔ جدوں حضور انہاں دے گھروں نکلے نا گھوڑے ہوتے سوار ہو کے تے سعد بن ربیع دی بیوی آ گئی، حضرت سعد بن ربیع، انہیں کہا حضور تہاڈے نال کی گلاں کر رہے سن، تینوں کی ہے؟ انہیں کہا میں سن لیا جڑا حضور تہاڈے نال گل کی۔ اگلی گل بڑی عجیب ہے صاحبزاد صاحب، انہیں اپنی بیوی نے نا گھروں باہر کڈیا، نال پکڑ لیا، انہیں کہا چل رسول اللہ کو، جے گل باہر تو کڈ چتی تے مینوں رسول اللہ نے پوچھ لیا سعد میرا راز نہیں رکھیا تے میرا بچنا کہ چل حضور کو میں جا کے دساں گا، حضور نے سن لئی، کل مدینے کوئی گل پھیل جائے تو حضور مینوں معاف کر دے۔ کیوں جی لوگ کہتے ہیں فلاں کی عزت ہے، فلاں کی عزت ہے، یہ ساری عزتیں بعد میں ہیں۔ ہاں ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، اور مولا علی نے واری تیری نیند پر نماز، اور وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے، بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرر کی ہے، ہاں تو نے انہیں جان دی انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے۔ ثابت ہوا کہ جملہ فرائض سارے فرائض تھلے، حضور دی عزت دا مسئلہ سب تو اتے کائنات۔ ہاں جی لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ ایتھوں پکڑ کے اپنی بیوی نو حضور تشریف لے جا رہے سن، حضور نے گھوڑا روک دیتا، فرمایا سعد کیا ہو گیا؟ عرض کی حضور آپ نے فرمایا تھا یہ خط کسی کو بتانا نہیں ہے، لیکن میری بیوی نے سن لیا، میں اس کو لایا ہوں، اس کی سزا بھی فرمائے اور مجھے بھی معاف کرے۔ حضور نے فرمایا اس کو چھوڑ دو، معاف کر دو، جانے دو اس کو۔ بس اتنی بات۔ سعد بن ربیع کی 2 بیٹیاں ہیں، میدان احد حضرت زید بن ثابت کہتے ہیں فبعثنی رسول اللہ یوم احد لطلب سعد بن ربیع، میدان احد وچ رسول اللہ نے فرمایا سعد بن ربیع دی خبر کون لے کے آوے گا؟ تے میرے آقا نے فرمایا کہ
اگر ان رأیتہ جے تیری ملاقات ہو جائے سعد بن ربینا تے فاقرئ منا السلام انہوں میرا سلام دے وی تے وقل لہو کیف تجدک نال پوچھی سناؤ کی حال ہے تے حضرت زید بن ثابت کہتے ہیں فاصبت وهو فی آخر رمق وبه 70 ضربۃ ما بین طعنۃ برمح اور ضربۃ بسیف اور رمیۃ بسہم فرماندے میں پہنچا تے سعد بن ربی آخری سانس لے رہے انجے نہیں لے رہے 70 زخم لگے ہوئے سن کدے کدے تلوار تے تیر تے نیزیاں دے اللہ اکبر 70 ضربہ 70 زخم لگے ہوئے سعد بن ربی نو تے آخری سانس لے رہے تے میں فقل تو میں کہ صاحب میں نو رسول اللہ نے بھیجا ان انظر الیک ام فی الاحیاء انت فی الاموات میں نو حضور نے بھیجا ویکھ کیا ہو سعد زندہ وچ یا شہیدہ وچ تے تسی دسو فرمایا فقال انا فی الاموات فرمایا یار زندگی تو کوئی نہیں آخری سانس لے رہا تے ہن اگلی گل کہ ذرا سننا اے نہیں کہ میری 2 دیاں رہ گئیاں خیال کرنا میرے بچیاں دا خیال کرنا اسی یہ کہتے ہیں مولی خادم ناموس رسالت تے ہر ویلے گل کے کرنا میں آکھا 70 زخم کوئی نہیں لگے ہوئے تے روح کوئی نہیں نکل رہی سنو سعد بن ربی گل کی تھی فرمایا کہ ابلغ رسول اللہ عن السلام جا کے حضور دی بارگاہ وچ میرا سلام پیش کرنا اے نہیں پھر یہ بھی نال کہنا میرے اتنے زخم لگ گئے ہاں جی سلام پیش کرنا تے پھر گل کی کرنا جزاک اللہ عنا خیرا ما جزا نبی عن امت ہی حضور آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک اللہ نے جس نبی نو امت دی طرفوں بہتر جزا دیتی اللہ اس نال بھی آپ نو بہتر صلہ عطا فرمائے بے شک کیا کیسی بات کہتے ہیں مولی اور کیا گل کیوں نہیں کرتا میں کوئی سعد بن ربی جاندے جاندے نہیں کی تھی مولی خادم نو تو ایک تیر بھی نہیں لگیا اگلی گل کی وَقُلْ لَهُ إِنِّي أَجِدُ رِيحَ الْجَنَّةِ حضور نے پوچھا سی نا بھائی ان کو پوچھنا بھائی کی حال ہے تے اے نہیں کیا تڑپ رہا جسم تے چھلنی ہو گیا اور ویکھنا رہا فرمایا جا کے عرض کر لینا نا حضور نے پوچھا کیف تجدک فرمایا جا کے عرض کرنا سعد بن ربی کہہ رہا انی اجد ریح الجنت حضور مجھے یہاں عود میں لیٹے ہوئے جنت کی خوشبو آ رہی ہے رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز سے دونوں مراد تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز میں کہا اقبال اور 10 ہوئے جاندے جاندے اپنا خیال بھی کوئی نہیں اولاد دا خیال بھی کوئی نہیں گھر دا خیال بھی کوئی نہیں بار دا خیال بھی کوئی نہیں کسے شاید ایک کو خیال ہے اے وجہ کہندہ تنو پتہ نہیں حضور آ گئے تیری نگاہ ناز سے دونوں مراد میں کہا اقبال اتھے تو چونڈی پوے تے لوگ چیخ دیں اور 70 زخم لگے دنیا تو جان دیا سعد بن ربی روئے کیوں نہیں کہنے لگا تنو پتہ نہیں حضور آ گئے تیری نگاہ ناز سے دونوں مراد تیری نگاہ ناز سے دونوں مراد تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز سے دونوں مراد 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 کیڑے دونوں عقل غیاب و جستجو عشق حضورو کیوں جی
जिन्हां दी खातिर जा रहा है, फिर भी उन्हां दा ही मैं ख्याल है, और गल फिर कोई नहीं। इकबाल कहता इश्क अपने आप तो बेकाबू हो गया, जांदे जांदे ये नहीं क्या यार वो की बन गया साडे नाल, ओ मेरियां बच्चियां दा की बनेगा ना, फिर भी ख्याल इक्को ही है। जिन्हां दी वजह तो 70 जख्म खादे ते दुनिया तो जान दे रहे थे। हजरत ज़ैद फरमांदे ने जिवें भट्ठी चो आंदी ना हवा, भट्ठी इंज आप दी रूह निकल रही सी, ये गल्लां आप कर रहे सन। ते फिर अगली गल बड़ी डाडी, वाबले कौम का अन्ने सलाम, फरमाया हुजूर दी बारगाह विच ते ऐ अर्ज करनी मैं जन्नत दी खुशबू पा रहा ते सहाबा नू मेरा पैगाम देना, सलाम पहले देना ते वकुल्लहुम ते नाल उन्हां नू कहना इन्ना साद इब्न रबी यकूलु लकुम अन युखलसा इला रसूलिल्लाह मिनकुम ला उज़्र लकुम इंदल्लाह अन युखलसा इला रसूलिल्लाह व मिनकुम ऐनुन ततरिफु। सहाबा नू ये कहना कि तुहाडे विच एक बंदा भी जिंदा होया ते हुजूर नू दुख पहुंच गया ते अल्लाह ओदी माजरत भी कबूल नहीं करेगा। तू मौजूद सी, तेरे होंदे मेरे नबी नू दुख क्यों होया? सुम्मा लम यबरह अन माता, आखिरी गल आपने की थी। उस तो बाद हजरत ज़ैद बिन साबित फरमाने ने आप दी रूह परवाज कर गई। दसो भूले न मरते मरते आदाब कूए जाना। दुनिया तो जांदे जांदे भी सहाबी ने एक ही गल की थी, ऐ महबूबा दा ख्याल करना, इन्हां दी इज्जत दा ख्याल करना, इन्हां दी आबरू दा ख्याल करना। ते तुम असी गल खरी है, मौलवी साहब नू और तकरीर नहीं आती, तकरीर तू जो जी मर्जी सुन मेरे को, क्यों जी? हाँ जी, लेकिन इस तो वड्डी केड़ी तकरीर है? ये ते 70 जख्म लगे होवन ते तावी गल एक है। ते हजरत ये ते दुनिया तो चले गए ना, ते हजरत तलहा नू 70 लगे हुए ते सिर फटे होया ते हाथ शल हो गया, हुजूर दे अंज दिफा करदे हाथ दा गोश्त उठ गया ते होश आई। तो फिर ये नहीं किया मैं बचना भी है कि नहीं, वो पानी छिड़ गया सिद्दीक अकबर ने, ए ज़ैद बिन साबितन जिन्हें कुरान जमा कीता, ऐ जिन्हें पहली उन्हां कोल रिवायत है, दूसरी उन रिवायत सैयदना सिद्दीक अकबर कोले। फरमांदे जदों हजरत तलहा ढह पाया ना बेहोश होके, हुजूर ने मैनू फरमाया कि जाके तलहा दे मुंह ते पानी छिड़को। ते जदों होश आई हजरत तलहा नू ते ना उन्हां 70 जख्म वेखे, ना सिर फटिया वेख्या, ना बाजू शल होंदा वेख्या, इक्को गल कीती मा फाल रसूलुल्लाह। और दसो जी हुजूर दा की हाल है? हजरत सिद्दीक अकबर फरमान लगे अल्हम्दुलिल्लाह हुजूर तो खैरियत से है। फरमाया कुल्लु मुसीबतिन बादहु जलल, फरमाया जब हुजूर ठीक है तो जख्मों की क्या हैसियत है, छोड़ो बहुत बात। तेरी निगाहे नाल से दोनों मुराद, मेरे आका मौला टीले के ऊपर तशरीफ ले जाने लगे मैदान ओद में। काफिर नीचे से फिर इरादे कर रहे थे कि हुजूर पर हमला किया जाए। 70 मरतबा काफिरों ने तलवार से हुजूर पर हमला किया है मैदान ओद, 70 मरतबा। तो तू बता भाई आज काफिर सोया हुआ है। मोदी दी तस्वीर वेखी जी, जेड़ा इसराइल गया तो मिर्जई वो जेड़ा उन्हां दा उत्थे मिर्जई है, उन्होंने किवें हस हस के मिल रहा, बड़ी गर्म जोशी नाल मिल रहा कि असी हिंदू ते मिर्जई मिल के पाकिस्तान नू नुकसान पहुंचाना है। पुत्र आओ ते सही। गां दा मूत्र पीने वाला हिंदू और मिर्जाई नू मिल के खुश हो रहा, हम पाकिस्तान कैसे करेंगे? पुत्र इधर निगाह ते करो, इतने गजनवी दे वारिस बैठे। पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। दस्तूर रियासत क्या होगा? पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। दस्तूर रियासत क्या होगा? मोहम्मद रसूलुल्लाह। अब पाकिस्तान के पास गजनवी मिसाइल भी है बच्चा। हाँ, यहाँ शहाबुद्दीन मोहम्मद गौरी के वारिस यहाँ है। हाँ, समझ आई बात? हाँ, शहाबुद्दीन गौरी वो भी मिसाइल हमारे पास है, अब्दाली भी है, शाहीन भी है। ते हतफ हुजूर दी तलवार मुबारक दा नाम है, ते उस मुबारक नाम ते 9 बड़े मिसाइल पुत्र और भी है। ते सादे को खालिद टैंक भी है।
تے درار ٹینک بھی ہے. تسی دوویں ہس رہے ہو, ذرا منہ تے کرو ادھر. زندہ دسو جی تسی اپنے ایمان نال دسو تہاڈے وچ میرے تسی تے نیک ہو, میرے جا بندہ مودی سامنے آوے تے گجرات وچ مسلماناں نے جنہیں نے ظلم کیتا, میرے کو کتاب موجود ہے, اور راتی بندہ تصویراں ویکھے تے راتی نیند نہیں آندی بندہ. اے وزیر اعظم بنن تو پہلے اے گاں دا موتر پین والا ہندو انہیں گجرات جڑا ہندوستان ہے گجرات مسلماناں نو جلایا, انہاں دیاں کھوپڑیاں تو جڑے مغز کٹے ڈھیر لگے نو او بندہ ویکھ کے نہیں سو سکدا. دسو تہاڈے جے میرے جا بندہ جے سامنے مودی آوے تے اسی او دا ڈھڈ نہیں پھاڑ دینا انشاءاللہ. کیوں جی؟ انہوں ویکھ کے جڑا ہس رہا ہوئے پھر دسو کون ہے تے اودوں نال گرم جوشی نال کر رہا ہوئے کہ تو بھی مسلماناں دا قاتل ہے تے میں مسلماناں دے نبی دی ختم نبوت نو نہیں مندا. کیوں جی؟ تے مڑ کے ایتھے جناب ساڑیاں ایجنسیاں مولوی صاحب آپ مرزائیوں کے خلاف تقریر کرتے ہیں, ساری ایجنسیاں وہ تقریر کوڑ رکھن. تو نہیں یار کیا کرتے ہو حضور کی بات یار کیا کرتے ہو؟ انہاں دے وچ تذکرے لے آ کے تسی اپنی تقریر خراب کرنا, انہاں دے ویسے ہی لانتا پیاں. مودی تے مرزائی دوویں کیوں ہس رہے ہیں, کیڑی گل تے ہس رہے ہیں تسی مینوں دسو؟ شرم ہی انہاں نوں کوئی نہیں. مڑ کے جناب کہندے ہیں سردار صاحب آپ کیا تقریریں کرتے ہیں, یہ کیا تانوں اتنی سمجھ کوئی نہیں, تسی ملک دے جڑے تھے بیٹھے ہوئے ایجنسیاں والے. مڑ کے مولویاں نے کہندے مولوی صاحب تسی تقریر نہیں چلے اوئے مولوی ہیں جنہاں دی وجہ تو نظریہ پاکستان زندہ ہے. اے مولوی ہیں جڑا قائد اعظم تے اقبال دیاں گلاں کردے ہیں, تسی تو انہاں دا کدی نام ہی نہیں لیا بابے. اے مولوی خادم ہی ہے جڑا کہندا اقبال کلندر لاہوری درویش لاہوری مصور پاکستان عاشق رسول فناف, اے میں ہی گلاں کرنا. کیوں جی؟ میں ہی اقبال نو کہنا اس تو بڑا کہو اقبال کہا اقبال نے شیخ حرم سے تہے محراب مسجد سو گیا کون, ندا مسجد کی دیواروں سے آئی فرنگی بت کدے میں کھو گیا. کیوں جی؟ با خدا در پردہ گویم بات گویم آشکار یا رسول اللہ پنہا تو پیدا ایمان. اقبال کہتا یا رسول اللہ اللہ سے تو پردے میں بات کرتا ہوں, آپ سے آپ نے سامنے بات کیا جی آمنے سامنے کیسے بات. اقبال یہ بات کرتا ہے چوں بنام مصطفیٰ خانم درود از خجالت آدمی گردت وجود عشق گوید اے محکوم غیر سینہ تو از بطامہ نند دیر تا ندارت از محمد رنگ و بو از درود خود میالا نام او. اقبال ہی کہنا جدو میں رسول اللہ تے درود شریف پڑھدا تے میں پانی پانی ہو جانا. میں کہا کیوں؟ کہنا عشق رسول کہندا ہوئے لکھاں بت سینے سمائے نو تے درود حضور تے پڑھنا, سارے دیاں محبتاں باہر کڈ حضور تے درود پڑھنا ہی, ورنہ سارے دیاں محبتاں سینے پا کے حضور تے درود نہ پڑھیا کر تے درود پڑھ کے حضور دا نام نہ میرا کیتا کر. ایک کلندر لاہوری ہے. ہاں جی کیوں جی؟ ہن تے ہے نا ٹرمپ نو تحفے دین والا, استغفر اللہ. ہن جڑا ہے ہن تے ٹرمپ نو 200 ارب دے تحفے دتے. انہاں دے مولوی حامیاں کول پوچھو اسی 2 دیگا میلاد دیاں پکائیے تے کہندو نئے فضول خرچی ہے, اور ٹرمپ نو 200 ارب ڈالر کیوں دیتے؟ اور کتنیاں بے ودیاں تواڈیاں شادیاں ہو سکدیاں سن. سانو مڑ کے کہندے جی اتنیاں بے ودیاں شادیاں ہو سکدیاں سن جے تسی میلاد دے 2 چاول دیگا دے نہ پکا. 2 دیگا دے چاول تے مولویاں نو ہضم نہ ہوئے تے 200 ارب ڈالر دے انہیں تحفے دیتے ٹرمپ نو. کس سلے وچ 400 قرآن دے نسخے بلگرام بیسو تے امریکی فوجیاں جلائے. امریکی پادری قرآن نو پیٹرول وچ رکھ کے جلایا, حضور دے خاکے بنائے, فلماں بنائی, اس لیے دیتے ہیں تسی. عافیہ صدیقی دی جناب 86.5 سال قید سنائی اپنی فوج کی حرمت کے لیے, کہ وہ کہنے ہیں عافیہ صدیقی فوج ہوتے پسٹل تانیا, بڈھی زنانی 86.5 سال قید, اس سلے وچ انہوں دیتے نے. میں ویسے تو اڑنا تھوڑی جی گل کیتی, ظاہر بات ہے جس سے محبت ہوئے انہاں دیاں نہ دیاں. حضور دے سامنے تو کھڑا ہونا شرک اور بدعت ہے. یا رسول اللہ کہنا شرک اور بدعت. حضور دے سامنے تسی حاجی عمرے والے جاندے ہو اوتھے رہندے مولوی کھڑے ہوندے ہاذا حرام دھکے مار دین قبلہ ہے نا. میں کہا اقبال دس ہوئے حضور دی شان کیوے؟ اقبال کہندا تور موجے از غبار خاناش کعبہ بیت الحرم کا شاناش. اقبال کہندا تم طور پہاڑ کی باتیں کرتے ہو, ہمارے آقا و مولا کے گھر جو جھاڑو دیا گیا نا اس سے جو گرد و غبار اڑا, طور پہاڑ تو اس کا مقابلہ بھی نہیں کرتا. طور موجے از غبار خاناش اور کعبہ بیت الحرم کا شاناش.
اقبال کہندا کعبے دا کعبہ حضور دا گھر ہے. کیوں جی آلہ یہ تو موضوع بدل جانے. ویسے میں تو گل کی اس زمانے دا حکمران ایسی عبدالعزیز, اس زمانے دا ٹرمپ دا یار سانو انگوٹھے نہیں چومن دیں دے, ٹرمپ دے جھنڈے چومن تسی. لیکن قسمت کی بات ہے نا, اپنے اپنی قسمت کی بات ہے. یہ تو حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا کون, اور ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ, اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ. یہ تو طیبہ کی محبت کا اثر ہے, ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ. جب اقبال, ویسے آج تے اقبال کوئی نہیں گیا, لیکن تصوراتی دنیا چ اقبال روضہ رسول تے پہنچیا. خیال رائے عدم سے اقبال تیرے در پہ ہوا ہے حاضر. وہ تصوراتی دنیا چ اقبال اتنے تاں گیا, خیال رائے عدم سے اقبال تیرے در پہ ہوا ہے حاضر. ہاں لو جی اقبال پھر جب این سر رکھیا نا, عبدالعزیز آ گیا, کہنے لگا وہ مشرکا تو حضور نو سجدہ کر دیتا ہے. اقبال پھر کھڑا ہو کے کہنے لگا اے سلطان حجازی من فقیرم, کہنے لگا تو سلطان ضرور ہے لیکن تاجا فقیر نال واہ پیا. ہن جواب سن. اقبال کہنے لگا سجود نیست عبدالعزیز ای بروبا میاں خاک از در دوست. اقبال کہنے لگا جلیا یہ سجدہ نہیں. انہوں نے کہا پھر کی کر رہا؟ انہوں نے کہا در رسول تے جڑی خاک گری نا وہ دی پلکا نال صفائی کر رہا. ہوئی کی کر رہا؟ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. بس میں گل بڑی لمبا تھکیا آ رہا جی. سویرے بھی میں آیا 6 بجے, 3 گھنٹے صبح 9 بجے اٹھ کے تے اس ویلے پھر جمعہ پڑھایا. جمعے تو بعد عشاء تک تو لوگ 10 بجے تک تو ملتے رہے, تے 10 بجے تو بعد میں نماز پڑھی تو تواڈے کول آ گیا. کیا جی ہاں جی راتی میں گوجرے تو اگے ٹوبر ٹیک سیم تو بھی اگے 5 کلومیٹر. ہاں جی میں سویرے آیا 3 گھنٹے سرے وجہ ستا, روٹی بھی اجے کھانی عشاء دی, تواڈے کول آ گیا. لمیاں تقریرہ کوئی نہیں ہوتی, بس آخری گل تواڈے نال حضور نال پیار کرنے آنے وا انشاءاللہ. اے تے 2 نمبری کوئی نہ چل دی, 2 نمبری ایتھے کوئی نہ چلدی. تو صاحب کیوں جی میں اس گل تے میں تانوں پہلے بھی سن دے ہو رہا, اس گل تے میں بڑا پریشان ہو جانا کہ 5 ٹائم بندہ حضور نو ویکھے تے پھر منافق رہے. اے گل کا گھر جا کے بھی سوچنا, جے 2 نمبری چلدی ہوندی نا تو حضور نو ویکھ کے کسے منافق نہیں سی رہنا. ہاں سینے وچ 2 دل رب رکھے کوئی نہیں, ایک سیاسی دل ہوئے تے دوسرا مذہبی ہوئے. جی سیاسی تو میرا تعلق ادھر ہے, کلمہ میں حضور کا پڑھتا ہوں. جب کلمہ پڑھ لیا پھر سب کچھ انہیں جانا انہیں مانا, نہ رکھا غیر سے کام, للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. ہاں یہ پھر دوسری گل کوئی نہیں. آج لے ان کی پناہ. ہاں جس دن پیو بھی چھڑ کے نس جانے نا تے ماما بھی ویکھ کے دھیاں تے پتراں نو نس پینے, مت اج کوئی نیکی نہ منگ لوے یار. اج جڑے یار بھی ویکھ کے نس پینے, اس دن رسول اللہ تیرے واسطے رو پینے. ایک کدی تو سوچی گل, حضور اس دن گناہگاراں واسطے رو پینے. تے جس دن رسول اللہ تیرے واسطے رو پین گے تے تو اج حضور نال واسطے انگوٹھے چومن تو بھی بیزار ہے. تو فتوی نال حضور نال پیار کرنا ہے. قیامت والے دن حضور یہ تو نہیں ویکھن گے بھائی اے کتنا گناہگار ہے. تو کیوں جی حضور فرماتے ہیں سب سے پہلے قبر انور سے میں باہر آؤں گا. حضور نے فرمایا جب ساری دنیا اللہ کی بارگاہ میں پیش ہوگی, حضور فرماتے ہیں قیادت میری ہو. کیوں جی اتوں مین روڈ تو لبیک دے نعرے صاحب دی قیادت ہے, تسی بھی پھل سٹتے آئے ہو. صدیاں گزر گئیاں, صرف حضور دا نا آ جائے تو بندہ انج انج ہونا شروع ہو جائے, سینے پھٹ دیں. صدیاں گزر گئیاں, ہے گل کے نہیں؟ ایسے گل تو مودی تے مرزائیت کٹھی ہو رہی. میں کہا پترو تسی او کانے دے منن والے, تانوں پتہ ہونا چاہیے اسی محمد عربی دے غلام ہاں. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ.
ਤੈਨੂੰ ਮੋਦੀ ਵੇਖ ਕੇ ਤੂੰ ਹੱਸਦਾ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅਸੀਂ ਕੰਮ ਕਰਨੇ ਆ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਾਹਬਾ ਸਮੁੰਦਰਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹਿ ਰਾਹ ਦੇ ਓਏ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਆ ਗਏ ਕਿਉਂ ਜੀ दरिया दजलन के राह दे ओए मोहम्मद अरबी दे गुलाम आ गए हजरत उमर ने सौटे मारे रुक जाओ उमर जी मौजूद है क्यों जी इंज गल है असी जिन्हां दे गुलाम तुसी सोच भी नहीं सकते टटुओ काने माने का क्या ताल्लुक है यहाँ हुजूर की बात करो हुजूर की शान बात करो मोमबत्तियों या पूजियो या मोमबत्तियों का क्या काम वो भी कानी मोमबत्ती जिन्हां दा असी कर रहे ना काम धागे आख्या मोम नू दसते सही ਤੁਸੀਂ ਤੇ ਕੋਈ ਅਮਰੀਕਾ ਕੋਲ ਐਡਾ ਲੈਂਦੇ ਹੋ ਕੋਈ ਫਲਾਣੇ ਕੋਲ ਕੋਈ ਮੋਦੀ ਦੀਆਂ ਐਡਾ ਲੈਂਦੇ ਹੋ ਤੇ ਅਸੀਂ ਵੇਖੋ ਤੇ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਫਕੀਰ ਬਗੈਰ ਗੰਨਾ ਤੋਂ ਬੈਠੇ ਨੇ ਹਾਂ ਕਿਉਂ ਜੀ ਹਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਗਲਤ ਫਹਿਮੀ ਹੈ ਇਹ ਗਰਦਨਾ ਸਿਰਫ ਹਜ਼ੂਰ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਰੱਖਿਆ ਤੇ ਇਹ ਗੱਲ ਇੰਜਾ ਹੋਣੀ ਹੈ ਧਾਗੇ ਆਖਿਆ ਮੋਮ ਨੂੰ ਦਸਤੇ ਸਹੀ ਲੱਗੀ ਅੱਗ ਮੈਨੂੰ ਸੜਨਾ ਮੈਂ ਐਸੀ ਸੜਦੀ ਤੂੰ ਜਾਂਦੀ मोम क्या सलीम समझो ना ही इथे जित की भी बाजी हार जाइदा है जिन्हों मन दे विच वसा लईए उन्हों सेक भी लगे तो मर जाए गल है असा की मोहम्मद से वफा तू हिंदू मिर्जाई सिख ट्रंप और जितने भी दुनिया के गद्दार पाकिस्तान ते इस्लाम दे हैं उन्होंने पता होना चाहिए सदियां गुजर गई हाँ जी अजय तो सारे चीख रहे हैं जी हमारे लीडर के खिलाफ बात हो रही है GIT हमारे खिलाफ साजिश है और मैं आखा जी तो तुहाडे होए ही कुछ नहीं और दसो जिन्हों तुसी फट्टे लाया वो तो इंज गया और थोड़ा जा तो झल्लो यार थोड़ा जा तो झल्लो ने यार क्यों जी और थोड़ा जा तो झल्लो अड़ जे तो तुहाडे ते आण वालियां ਹੁਣੇ ਚੀਖ ਪਏ ਹੋ ਅਜੇ ਤਾਂ ਪਰਵੇਜ਼ ਮੁਸ਼ਰਫ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਖਾ ਲਿਆ ਉਹ ਚੱਲਿਆ ਸੀ ਕੋਰਟ ਵੱਲ ਤੇ ਦਿਲ ਇੰਜ ਪਕੜ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਉੱਥੋਂ ਸਿੱਧਾ ਹਸਪਤਾਲ ਗਿਆ ਹਸਪਤਾਲੋਂ ਸਿੱਧਾ ਬਾਹਰ ਚਲਾ ਗਿਆ ਹਾਂਜੀ ਇੰਜ ਦਿਲ ਪਕੜ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਅਜੇ ਤਾਂ ਉਹਦੇ ਲੱਗੀ ਨਹੀਂ ਸਜ਼ਾ ਤੇ ਜਨਾਬ ਕਮਾਂਡੋ ਤੇ ਇੰਜ ਮੁੱਕਿਓ ਕਰਦਾ ਸੀ ਸਾਨੂੰ ਮੁੜ ਮੁੜ ਕੇ ਮੈਂ ਇੰਜ ਕਰ ਦਿਆਂਗਾ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਜਨਾਬ ਅਜੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਇਹ ਕੋਰਟ ਜਾਣੇ ਵੀ ਨਹੀਂ ਚੱਲ ਸਕਿਓ ਮੈਂ ਇਕਬਾਲ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਇਕਬਾਲ ਉਹ ਦੱਸ ਓਏ ਉਹ ਜਰਨਲ ਹੋ ਕੇ ਮੁਲਕ ਦਾ ਸਦਰ ਰਿਹਾ ਤੇ ਕੋਰਟ ਜਾਂਦੇ ਜਾਂਦੇ ਦਿਲ ਪਕੜ ਬੈਠਾ ਤੇ ਮੁਮਤਾਜ਼ ਫੰਦੇ ਦੀ ਤਰਫ ਇੰਜ ਇੰਜ ਕਿਉਂ ਚੱਲਿਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਦਿਲ ਸੇ ਇਸ਼ਕਿਉ ਤਵਾਨਾ ਮੀ ਸ਼ਵਤ ਖਾਕ ਹਮਦੋਸ਼ੇ ਸੁਰਈਆ ਮੀ ਸ਼ਵਤ ਇਕਬਾਲ ਕਹਿੰਦਾ ਇਨਸਾਨ ਦਲੇਰ ਹੀ ਉਸ ਵੇਲੇ ਹੁੰਦਾ ਇਸ ਵੇਲੇ ਸੀਨੇ ਮੁਹੱਬਤ ਰਸੂਲ ਹੋਵੇ ਲਬੈਕ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਲਬੈਕ ਲਬੈਕ لبيك يا رسول الله لبيك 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 يا توجہ میں صدیاں گزر گئی اور قیامت تک انج رہنا ہے انشاءاللہ اس بر صغیر دو ہی بڑے اجتماع ہوئے اس بر صغیر ایک علم الدین دا جنازہ ہویا دوسرا ممتاز قادری دا جنازہ کیوں جی اور میں نے انہوں نے دسیا جی کرینا نال کھٹ کے نہ قبراں کٹھی بندے پا چھڈن وچ DNA ٹیسٹ لے کے نہ بعد پھر DNA ٹیسٹ کریں گے کہ ایک ہی دی قبر ہے تے ایک ہی دی قبر ہے تے ایک ہی دی قبر ہے جاندے جاندے یار بندہ کرینا نہ قبراں بھی وڑ جاندا سڑ کے بھی وڑ جاندا تے جنازے پڑھن والا بھی قبراں کھٹن والا بھی کوئی نہیں سی تے ممتاز قادری دی جڑی ایمبولینس جا رہی سی لوگ اودے بھی ٹائر چم رہے سن اللہ اکبر ایویں اقبال گل نہیں کیتی کہ محمد سے وفا تو نے جاندے جاندے بندہ ایویں بھی سڑ جاندا تے قبراں دے نشان بھی کوئی نہیں DNA ٹیسٹ ہون گے تے پھر قبراں دے نشان بن گئے تے لوگ ایمبولینس دے ٹائر بھی لوگ چم جاندا لیکن صرف کائنات وچ وجہ ایک ہوئی ہے کہ جنہیں حضور نال وفا کیتی ترکھانا دا پتر ہوئے علم الدین لیٹیا ہوئے تے بڑھے سید پیر جماعت علی شاہ آون تے علم الدین دے پیر چم کے لوگ 6 لاکھ مجمع دیاں چیخاں کڈا دے انہاں کہا شاہ جی یہ منڈا تا ویکھ کے بھی قرآن نہیں پڑھیا سید ہو کے تسی دے پیر چمے تے پیر سید جماعت علی شاہ صاحب دس گئے قیامت تک عزت دی وجہ کیوے فرماؤ میں اس ترکھان دے پتر دے پیر تاں چمے نے میرے نانے دی عزت دے پیر کی محمد سے وفا تو نے
اسے دن نہیں پتہ لگ، اس دن فیصلہ ہوگی صاحب صاحب، اسے دن نہیں فیصلہ ہو گیا سی جدو 60 لاکھ بندے ہوتے جنازے چاہ گئے. ہاں تواڈے تے چارپائیاں چکن والے کوئی نہیں ہونے، جلے ہوئے ہو. ہاں کیوں جی، مینوں اسی جدو ممتاز قادری دے گھروں چلے نا تے مینوں نوجوان آ گئے جنہاں دے سینے پھٹدے سن، مینوں کہن لگے اجازت ہوے تے ایمبولینس چک لئیے موڈے تے. میں کہوں انج نہیں کہندے، میں کہ رستے ڈھانی نے کہن لگے جناب تسی چاند تے دیو ویکھن، اور میں کہ نہیں. ہاں جی گل وچ ہو رہے، گل وچ ہو رہے. ہاں گل وچ کوئی ایک کائنات حضور نال پیار کرنا. بس جدوں رسول اللہ نال تسی پیار کرنا پھر ویکھنا کنج تواڈیاں مدتاں ہونیاں. اے تواڈے چہرے تے ایویں نور انج لائٹاں سارے دے مار رہا. اجے تے انج جڑی صرف اجے انج تار جڑی تے جدوں قیامت نو اعلان ہونا ہے اب حضور تشریف لانے والے ہیں. پھر جدوں حضور آن گے 1,24,000 نبی تے رسول نال ہون گے، پھر پیچھے صحابہ ہون گے، پھر تابعین ہون گے، پھر تبع تابعین ہون گے. کیوں جی؟ پھر دادا صاحب جے شیر ہون گے، سلطان الہند جے شیر ہون گے. کیوں جناب؟ پھر امام ربانی، پھر اعلیٰ حضرت بریلوی، پھر پیر میر علی شاہ. تے تسی تے نیک ہو، میرے جے چور بھی کسی کو لگے ہونے جڑے پڑھ رہے ہونے آج لے. کیوں جی؟ کاش معاشر میں جب ان کی آمد ہو اور بھیجے سب ان کی شوکت پہ لاکھوں سلام، مجھ سے خدمت کے کچھ سی کہیں ہاں رضا. مصطفیٰ حضور نال پیار کرنا ہے، بغیر سوچے سمجھے پیار کرنا ہے، بالکل کسی دی گل نہیں منی اور کہا حضور کی بات سنا. آج حضور دے بارے انج انج کر، جدو تیری واری آوے تے حضور فرما دے نہیں اپنا ہی ہے. ہاں قبر تے پل تھی جد ہوسی گزر، اس دن پھر پتہ لگنا ہے حضور. اس دن پھر آج تو تے کہنا نا، پھر اس دن مالکہ تیرے نال پھر وہ تے اتنے کریمن. ایک خالی حضرت عمر بن اخطب پانی کڈیا، پانی وچوں کخ کڈیا اتنا سارا نکا جا. عرض کیتی حضور مینوں دیو، حضور پانی پین لگے سن، نوش فرمان لگے. عرض کیتی حضور پیالہ مینوں دیو، پیالہ لے کو نکا جا کخ کڈیا تے حضور نے اس ویلے دعا ہاتھ چک دیتے، اللہم جملو، یا اللہ انہوں سونا بڑھا دے. خالی کخ کڈن والے نوں اتنی دعا ملتی تے تسی جڑے سینے پہ پھاڑ دیو دا قیمت کوئی نہیں پینی. ایدی قیمت دنیا تے بھی پینی، قبر وچ بھی پینی تے حشر وچ بھی پینی. ہاں انشاءاللہ اللہ تعالیٰ مجھے